دوستو، ہن میں سٹیج آلی پاسے آن لگا۔ انتظار دیاں گھڑیاں مک گئیاں۔ استاد نصیر صاحب، کہ جتی پائی کی میں اچی اڈی آلی، نی قد میرا ہور گھٹیا۔ جناب رائے محمد خان ناصر صاحب، جناب رائے محمد خان ناصر صاحب۔ السلام علیکم جی۔ ایویں اک نکڑو جہی گل، پنجابی دیہاڑ اے، اس حوالے نال کہ اوندی اتھری مغروری نوں ناصر بھیڑیا دسیں ہا۔ اوندی اتھری مغروری نوں ناصر بھیڑیا دسیں ہا۔ میں مٹی دی پوجا کرنا، میں مٹی دا ہویا جو۔ واہ، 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 واہ۔ بھائی، کیا بات ہے۔ جے تاں بندے دے پیر بھوئیں تے ہین تے مڑ بندہ اپنے بھار تے کھڑا ہے، تے جے پیر بھوئیں تے کوئی نہیں تے مڑ بندہ پھاہے لگا ہویا ہے۔ تے مڑ بندہ پھاہے لگا ہویا ہے تے اوندا بھار ہی اوندی موت ہے۔ آؤ، اپنے بالاں نوں بھوئیں تے کھلاریے۔ اک دو نکیاں نکیاں نظماں۔ شالا اتھرو لہو نہ ہووے، ایہہ نظم دا عنوان ہے۔ اوندی مجبوری دا اتھرو، میری بھکھ دی اکھ اچ دھر کے، اپنی مجبوری دا اتھرو میری بھکھ دی اکھ اچ دھر کے، اکھیں ہڈوں ننگیاں کر کے، انج توں ویکھ نہ میرے الوں، پانی رنگ وٹا جانا ای، مینوں شرماں کھا جانا ای۔ اک ہور ایڈی کو نظم، میں ثبوتا کیوں نہیں رہندا۔ مڑ آساں دے موڈھے اتے سدھراں دا سر دھر کے بیٹھاں۔ مڑ آساں دے موڈھے اتے سدھراں دا سر دھر کے بیٹھاں۔ ویکھ لا مینوں اپنے وچوں، کجھ نہ کجھ میں ہر کے بیٹھاں۔ مڑ آساں دے موڈھے اتے سدھراں دا سر دھر کے بیٹھاں۔ ویکھ لا مینوں اپنے وچوں، کجھ نہ کجھ میں ہر کے بیٹھاں۔ مڑ آساں دیاں ریشم انگلیں میرے سر اچ ہولی ہولی مٹھا زہر کھلاری جاون، دل ول پیر پساری جاون۔ انہاں دل دے ویہڑے وڑدیاں کوئی تماشا کر جانا اے۔ ویکھ لویں میں اپنے وچوں، کجھ نہ کجھ مڑ ہر جانا۔ کیا کہنے، ماشاءاللہ۔ غزل دے دو تن شعر کہ غربت جیہڑی لیک الیکی، غربت جیہڑی لیک الیکی، بھکھ توں اتھرو تیک الیکی۔ غربت جیہڑی لیک الیکی، بھکھ توں اتھرو تیک الیکی، اکھیں ست سمندر لیکے، میں تسے دی ڈیک الیکی۔ واہ، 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 واہ۔ اکھیں ست ست سمندر لیکے، میں تسے دی ڈیک الیکی۔ دھی اتھرو نال انکھی پیو دے، ہتھاں تے چا بھیک الیکی۔ مینوں جیوندا ویکھ کے حیرت، موت دے منہ تے چیک الیکی۔ بندے بھیڑ کما کے بھیڑے، بندے بھیڑ کما کے بھیڑے، قدرت ہر شے ٹھیک الیکی۔ بندے بھیڑ کما کے بھیڑے، قدرت ہر شے ٹھیک الیکی۔ پیار دا حسن کی پچھیا ناصر، کملے ویکھ اڈیک الیکی۔ پاڑوں۔ سگواں محمد خاں ہوندا۔ چلو، اوہ سنا دینا، ہور اک غزل سناؤں گا کہ جد دے شہر گراں ہوندا ہا، جد ایہہ شہر گراں ہوندا ہا، چیتر چون سماں ہوندا ہا۔ مینوں تے نہ مرن وی آؤندا، میتھوں پاہلوں کاں ہوندا ہا۔ تے ڈھونڈ نہ مینوں میرے وچوں، ڈھونڈ نہ مینوں میرے وچوں، توں جو ہائیں میں تاں ہوندا ہا۔ ڈھونڈ نہ مینوں میرے وچوں، توں جو ہائیں میں تاں ہوندا ہا۔ کھوہ تینوں یاد تے ہونا اے، کھوہ تینوں یاد تے ہونا اے، اوہ بوکا میں لاں ہوندا ہا۔ کھوہ تینوں یاد تے ہونا اے، اوہ بوکا میں لاں ہوندا ہا۔ جثے دے وچ سکھ رہندے آن، بندہ جیویں سراں ہوندا ہا۔ تے امجد والا شعر کہ چودھویں دا اے چن کدی تاں، چودھویں دا اے چن کدی تاں، سگواں محمد خاں ہوندا۔ چودھویں دا اے چن کدی تاں، سگواں محمد خاں ہوندا ہا۔ ویہڑے وچ کوئی کدھ ناہی ہوندی۔ شعر ویکھیا جی، ویہڑے وچ کوئی کدھ ناہی ہوندی، ویہڑا سکی ماں ہوندا ہا۔ ویہڑے وچ کوئی کدھ ناہی ہوندی، ویہڑا سکی ماں ہوندا ہا۔ اج کسے نے میرا پچھیا، جثے آکھیا ہاں ہوندا ہا۔ اج کسے نے میرا پچھیا، جثے آکھیا ہاں ہوندا ہا۔ میں وی ہا اک شاعر اودوں، میں وی ہا اک شاعر اودوں، ناصر میرا ناں ہوندا ہا۔ کجھ لبھنے نیں خواب گواچے، کجھ لبھنے نیں خواب گواچے، نی راتے جھٹ چن چاہیدا اے۔ کجھ لبھنے نیں خواب گواچے، نی راتے جھٹ چن چاہیدا اے۔ تے بولی ویکھیا جے کہ اوہدی اکھ دا پچا کے ویکھنا، اوہدی اکھ دا پچا کے ویکھنا، توں جندے میری جان کڈھ لئی۔ اوندی اکھ دا پچا کے ویکھنا۔ توں جندے میری جان کڈھ لئی، کوئی انج وی وچھوڑیا پڑھسی، کوئی انج وی وچھوڑیا پڑھسی، میں جیویں تیری رات پڑھنا۔ واہ۔ جدوں بھابی بولی ویکھیا جے، جدوں کنڈ سجناں ول ہوئی۔ جدوں کنڈ سجناں ول ہوئی، اجاڑ الے منہ ہو گئے۔ مینوں جھولے وچوں کڈھیا مداری۔ مینوں کڈھیا کی جھولے چوں مداری، تماشے میرے وچ مڑ گئے۔ مینوں کڈھیا کی جھولے چوں مداری، تماشے میرے وچ وڑ گئے۔ سارا، ہاں جی، کیہڑا؟ ہاں، جیہڑا یار دی گلی دے وچوں لنگھدا، اوہ پورا پچھاں کدوں ہٹدا۔ سارا لٹ کے تے لے گئیوں ٹیشن۔ سارا لٹ کے تے لے گئیوں ٹیشن، نی تینوں کی میں آکھاں گڈیے۔ تیرے بچیا۔ کیہڑا ہس کے پھلاں دے کولوں لنگھیا؟ کیہڑا ہس کے پھلاں دے کولوں لنگھیا، تریڑ کیندے پچھے ٹر پئی؟ تیرے بچیا۔ تیرے بچیا، لیاؤ ہا کھڈونے، آ ڈھڈ میری مٹھ میٹ لئی۔ تیرے بچیا۔ تے اپنا بولی ویکھیا جے کہ اوندے باجھ نہ لگدی برکی۔ ہاں، اوندے باجھ نہ لگدی۔ اوندے باجھ نہ لگدی برکی، نی خصماں نوں کھان روٹیاں۔ تے چل، چل توریے دا ساگ لیائیے۔ بہت اچھے، بہت اچھے، واہ۔ چل توریے دا ساگ لیائیے، نی کوٹھے اتے کاں بولیا۔ کیا بات ہے۔ جھٹ کول جے آن کھلوندا۔ ملک صاحب، بولی ویکھیا جے، جھٹ کول جے آن کھلوندا، میں جنتاں دا بھا پچھدی۔ جھٹ کول جے آن کھلوندا، میں جنتاں دا بھا پچھدی۔ تے کدی ویکھ نجھا کے توں شیشہ، کدی ویکھ نجھا کے توں شیشہ، میں ویکھیں تیرے وچوں بولدا۔ مڈھوں کنج کے نہ کتیا میں چرخہ، مڈھوں کنج کے نہ کتیا میں چرخہ، ہن آکھاں مہنے کنج پونیے۔ نی میں ون ہیٹھ اگی ہوئی ٹاہلی۔ نی میں ون ہیٹھ اگی ہوئی ٹاہلی، تے لوکی مینوں دھی آکھدے۔ دھی، شیشے وچوں ویکھ کے سنگی، تے ماپیاں دے ساہ سک گئے۔ ہائے، ہائے، ہائے۔ دھی، شیشے وچوں ویکھ کے سنگی، تے ماپیاں دے ساہ سک گئے۔ ماں دھی الوں ویکھ کے آکھے، توں بھکھے مینوں مار سٹیا۔ توں بھکھے مینوں مار سٹیا۔ تے دھی ہک واری رو کے تے ڈٹھا۔ دھی ہک واری رو کے تے ڈٹھا، تے دوجی واری پیو کوئی نہ۔ ہائے، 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 ہائے۔ واہ، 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 واہ۔ دھی ہک واری رو کے تے ڈٹھا، تے دوجی واری پیو کوئی نہ۔ جے او دھی دا پیو نہ ہوندا، تے او وی اچی گل کردا۔